الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام. حمد بے حد مر خدائے پاک را، آن کہ ایماں داد مشت خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ حبیب خدا، اشرف انبیاء، کہ عرش مجیدش بود متکا، سوار جہانگیر یکراں براق، کہ بگذشت از قصر نیلی رواق۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ اللہ تبارک و تعالیٰ جل مجدہ الکریم وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا توں بعد، نبی پاک صاحب لولاک احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثناء، کریم نبی سرکار دے حضور درود و سلام، ہدیہ عقیدت پیش کرن توں بعد، عزیزاں، من سر اپنے بھائیاں سمیت ہر سال اس خوبصورت بزم دا اہتمام کردا ہے۔ اللہ تعالیٰ اس نوں جزائے خیر عطا فرمائے۔ ایہدے بھائیاں نوں، انہاں ساریاں نوں اتحاد دی دولت عطا فرمائے اور انہاں دے جملہ معاونین اور جتنے سنگی آئے بیٹھے ہو، اللہ تہاڈا ساریاں دا آنا قبول فرمائے۔ اور اس محفل پاک دے اندر میرے توں قبل سید سجاد شاہ صاحب نے جو بیان فرمایا ہے اور جو نعت خوانی ہوئی اور جو بھی صحیح گفتگو نقیب، نعت خوان یا دیگر حضرات کر چکے نیں، میرے سمیت یا ہووے گی، اللہ اس نوں قبول فرما کے انہاں دے گھر چوں فوت ہون والے، اللہ کریم انہاں دی بخشش و مغفرت فرمائے۔ میرے سمیت آپ سب دی اور میری وی اللہ کریم بخشش و مغفرت فرمائے۔ شاہ صاحب نے تہانوں بڑا محظوظ فرمایا ہے اپنے لحن نال اور اپنے ذوق نال۔ آخر وی چند گزارشات آپ دی خدمت وچ پیش کرن دی سعادت حاصل کرے گا۔ توجہ طلب ہے چند امور جو آیہ کریمہ میں پڑھی ہے اس دے اندر۔ اللہ فرماندے نیں، لقد رضي الله عن المؤمنين۔ ایہہ اک جماعت ہے جنہاں واسطے اللہ نے اپنی رضا دا اعلان کیتا ہے کہ میں انہاں نال راضی ہاں، راضی ہو گیا۔ عزیزانِ ذی وقار، اگر گل صرف راضی ہون دی ہوندی، اور کئی مقامات تے صرف راضی ہون دی گل ہے، رضي الله عنهم ورضوا عنه، تو لوگاں ایہہ کہنا سی کہ ایہہ گل شبہے وچ ہے، اللہ راضی ضرور ہے، پر جیہڑے سنی مراد لیندے نیں، اوہ بندے ایہہ نہیں۔ توجہ ہے حضرات؟ اللہ فرمایا، لقد رضي الله عن المؤمنين، میں جنہاں تے راضی ہوواں، انہاں دی پہلی شرط ایہہ وے اوہ مومن ہوندے نیں۔ بے ایمان نال تے بد عقیدہ نال اللہ راضی ہوندا ہی نہیں۔ بھئی، گل دی سمجھ آ گئی کہ نہیں؟ بے ایمان بندے نال، بے ایمان بندے نال، بد عقیدہ بندے نال، بد عمل نال اللہ راضی ہو سکدا ہے؟ ایہہ ممکن ہے؟ ایہہ ممکن ہے کہ کوئی بندہ بے عمل ہووے تے رب کرم فرمائے تے اوہدے عمل معاف کر، اوہدی بے عملی، بد اعمالی توں صرف نظر کر کے اللہ اوہنوں معاف کر کے جنت دے چھڑے؟ ایہہ ممکن ہے اور ایسا ہونا ہے۔ ایسا ہوئے گا کہ کتنے ہی تھوڑے عملاں والے ہون گے جیہڑے اللہ دی رحمت اور مصطفیٰ دی نظرِ کرم دا صدقہ پار ہو جان گے۔ لیکن بد عقیدہ بندہ، اس دے بارے اللہ قرآن وچ اپنے نبی نوں مخاطب کر کے کی فرما رہے؟ محبوب پیارے، إن تستغفر لهم 70 مرة لن يغفر الله لهم۔ محبوبا، توں 70 واری وی آکھیں کہ ان چھڈ دے، تے جیہڑا تیرا گستاخ ہویا محبوبا، میں چھڈنا کوئی نہیں۔ إن تستغفر لهم 70 مرة لن يغفر الله۔ بد عقیدہ بندے دی معافی اوہدی کوئی نہیں۔ جی، ایہہ اللہ قرآن وچ بالکل وضاحت فرما دتی کہ جنہاں نال میں راضی ہوواں، انہاں دی نشانی ایہہ کہ اوہ مومن ہوندے۔ اچھا، فیر ایہہ وی جے گل ایتھوں تائیں وی ہوندی نا، تے بندے آکھنا تے لے اسی وی تے مومن ہی ہاں، بلکہ اوہ کجھ زیادہ آہندے نیں اسی مومن ہاں۔ مومن آ رہے نیں، مومن جا رہے نیں، مومن نکلے جاندے نیں، مومن اڈے پہ جاندے نیں، مومن رکشے تے بہہ گئے نیں، مومن رکشے توں لہہ گئے نیں، مومن اندر آ گئے نیں، مومن باہر ہو گئے نیں، مومن اٹھے نیں، مومن بہہ گئے نیں۔ اوہ سمجھ آندی پئی ہے نا؟ اوہ کو مومن اپنے آپ نوں باہلا آہندے نیں۔ جیہڑے مومن ہن، اوہ گھٹ آہندے نیں۔ اوہ ہر ویلے، کجھ بندے ایسے نیں جیہڑے ہر ویلے تکرار ہی اس لفظ دی بڑی کردے نیں، مومن آ رہے نیں، مومن جا رہے نیں، مومن اٹھدے پئے نیں، مومن بہندے پئے نیں، مومن نہیں ماردے پئے نیں اپنے آپ نوں، کدی دوجیاں نوں، کوئی آپس وچ چکر انہاں دا ایندا کوئی چلدا رہندا۔ اوہ مومن بنے پھردے۔ لیکن ایتھے وی گل رکی نہیں نا۔ اللہ اگلے آیت دے حصے چ مڑ اس گل دی مزید وضاحت کیتی ہے۔ اللہ فرمایا، محبوبا، لقد رضي الله، میں راضی ہویا، عن المؤمنين، مومناں تے۔ کیہڑیاں مومناں تے؟ إذ يبايعونك، محبوبا، جنہاں تیری بیعت کیتی ہے۔ جے جے گل ایتھے وی رہندی تے مڑ بندیاں رولا پا لینا۔ انہاں آکھنا، پتہ نہیں کتھے کتھے حضور دی بیعت ہوئی ہے، حضور دی بڑیاں بڑیاں بندیاں بیعت کیتی ہے۔ بڑیاں بڑیاں بندیاں بیعت حضور دی کیتی ہے، بیعت عقبہ اولیٰ ہوئی ہے، بیعت عقبہ ثانیہ ہوئی ہے، بندیاں بیعت مدینہ کیتی ہے، بڑی بڑی تھاں تے بیعت ہوئی ہے۔ تسی مڑ انہاں نوں کدے لے آندا ہے؟ اللہ اگلے آیت دے حصے چ مڑ ونڈ کڈھی ہے۔ اللہ فرمایا، البتہ تحقیق، لقد رضی اللہ عن المؤمنین، میں مومناں تے راضی ہویا، اذ یبایعونک، جنہاں تیری بیعت کیتی ہے، تحت الشجرہ، محبوبا جنہاں ککر دے درخت ہیٹھ تیری بیعت کیتی ہے، میں انہاں نال راضی ہون دا اعلان پیا کرنا۔ کوئی سمجھ آئی کوئی نہ گل دی؟ کوئی وچ ابہام رہن ہی نہیں دتا۔ متے کوئی وڑاواں دے کے آکھے جی او گل ہے تے نہیں۔ اے گل ہی نہیں۔ اللہ نکھیڑا کڈھ دتا ہے، فرمایا، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ جنہاں، او درخت سی نا، ببول کہندے نے اس نوں، اسی پنجابی اپنی اچ آہنے آں ککر۔ تے تسی اگر مدینے شریف جاؤ، اللہ تہانوں مدینے شریف لے جائے، مکے شریف، تو مکے شریف توں تھوڑے جے فاصلے تے ایک مقام ہے حدیبیہ۔ تے بندے عمرہ کرن جاندے نے، اصل عمرہ تے پھر ظاہر ہے مکے شریف ہی ہوندا ہے تے یا مدینے شریف زیارت ہوندی ہے۔ اے اگلیاں چیزاں ہوندیاں نے ذوق دیاں، جستجو دیاں تے شوق دیاں، ڈھونڈنا بئی کیہڑی شے کتھے آئی، کیہڑا مقام کیہڑی جگہ تے۔ اے ذوق دیاں تے شوق دیاں گلاں ہوندیاں نے تے اپنے دل وچ انہاں مقامات نوں ویکھن دی تڑپ ہووے تے مڑ بندہ کھوج کردا ہے، ڈھونڈدا ہے۔ اسی پھر اے جدوں جانے آں، عمرہ کر کے فری ہو جانے آں تے اسی پھر کھوج کردے رہنے آں کہ او کیہڑیاں تھاواں نے، او کتھے کتھے نے، او کی کی چیز آئی۔ او پھر اوتھے اگر اللہ تہانوں لے جائے نا حدیبیہ دے مقام تے، تو اوتھے ایک مسجد نویں بنی حدیبیہ تے۔ ایک مسجد اس توں تھوڑی جی اگے جیہڑی بالکل پرانی اور اوہدیاں دیواراں گر گئیاں، آثار باقی نے۔ او مسجد اس تھاں تے بنی ہے جتھے صلح نامہ حدیبیہ لکھیا گیا۔ اس پورے ایریے وچ صرف میں ویکھیا ککر دے درخت، او اجے بھی موجود ہے۔ اے دعویٰ تے نہیں اسی کر سکدے بھئی اے ککر او ککر نے، لیکن اے دعویٰ اسی ضرور کر سکنے آں بھئی اس تھاں تے وی نے تے ہین وی ککر۔ تے ایتھے ہی بیٹھے ہونے کسے جا تے میرے پاک نبی۔ حضور درخت دے تھلے تشریف فرما سن، ککر دے درخت دے۔ جدوں اے آیت نازل ہوئی ہے، ہن ایہدا بیک گراؤنڈ اور شان نزول دسنے۔ تو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے وی احرام بنھے سن اور عمرہ کرن واسطے تشریف فرما سن، حضور وی نال سن۔ تو مکہ والیاں نے حضور نوں روک دتا کہ اسی تہانوں عمرہ نہیں کرن دینا۔ بھائی توجہ ہے آپ؟ اس گل تے غور کرنا چاہیدا ہے تے میرے بچیاں نوں ایہہ گل یاد رکھنی چاہیدی ہے۔ عمرہ کرن توں اللہ دے نبی نوں ابو جہل اینڈ کمپنی نے، ویسے ابو جہل اس ویلے واصل جہنم ہو چکیا سی، لیکن اوہدی کمپنی اجے باقی آئی۔ توجہ ہے جی؟ انہاں حضور نوں روک دتا۔ انہاں آکھیا بھئی تسی عمرہ نہیں کر سکدے، کعبہ ساڈا ہے، کعبے تے قبضہ ساڈا ہے، تسی ایتھے عمرہ نہیں کر سکدے۔ ہن سیانے بندے بیٹھے ہو تے سمجھدار بندے بیٹھے ہو، جنہاں نوں روکیا گیا ہے او اللہ دے نبی نے، جنہاں روکیا ہے او مکے دے مشرک نے۔ کسے بندے نوں جے اس گل تے وی ڈاؤٹ بھلا ہو سکدا ہے بھئی انہاں وچوں سچا کیہڑا گھر آ؟ بھئی روکے گئے نے حضور، اللہ دے نبی اور اصحاب، اے روکے گئے نے کہ تہانوں اسی عمرہ نہیں کرن دینا، کیونکہ مکے والیاں مشرکاں دا کعبے شریف تے قبضہ ہے۔ او جن دل کردا اوہنوں کعبہ طواف کرن دیندے آ، جن دل نہ کردا اوہنوں نہ کرن دیندے۔ کعبہ گھر اللہ دا ہے، قبضہ مشرکاں دا ہے۔ گھر اللہ دا ہے تے قبضہ دشمناں دا ہے۔ ایہہ گل ثابت کردی اے کہ اللہ دا گھر اللہ دیاں دشمناں دے قبضے وچ وی ہو سکدا ہے۔ اس گل تے ذرا سمجھ لو تے حوصلے نال سمجھ لو، ایڈی کاہل کیہڑی ہے؟ بندے سن آہندے نا، میں ذرا کھول کے گل کرنا۔ بھئی جے اوہ بندے غلط ہوندے تے مڑ کعبہ اللہ دا گھر آ، اوہ انہاں کول ہونا، تسی ایتھے بہہ کے مہنے دیندے رہندے ہو نا۔ کوئی سمجھ آئی ہے کوئی؟ جے اوہ بندے صحیح نہ ہوندے مکے والے، تے اللہ دا گھر انہاں کول ہونا؟ اللہ اپنا گھر انہاں دے چھڑیا ہے۔ تے اللہ دا گھر تے مشرکین مکہ کول ہے، تے انہاں اللہ دے نبی نوں آکھیا، اساں تہانوں عمرہ کوئی نہیں کرن دینا۔ ہن سچیاں کیہنوں آکھنا ہے؟ جنہاں دا قبضہ ہے انہاں نوں سچیاں آکھنا ہے، یا جیہڑے نیڑے نہیں پئے جان دیندے جنہاں نوں، رسول اللہ نوں سچیاں آکھو گے؟ عزیزانِ ذی وقار، یاد رکھو، کعبے تے کسے دا تسلط ہونا اوہدے حق ہون دی دلیل نہیں، محمد مصطفیٰ دا غلام ہونا حق ہون دی دلیل ہے۔ بات دی سمجھ آئی ہے بچیو کہ نہیں؟ پتر، گل دی ونڈ لینا ہی کمال ہوندا ہے۔ تے گلاں ذہن وچ رکھیا کرو تے پکائی رکھیا کرو۔ جس لے کوئی بندہ گل کرے، اس لے اگوں اوویں فٹافٹ کڈھ کے اوہنوں جواب دتا کرو۔ بس سوہنیا، گل انج نہیں، گل انج ہے۔ انہاں دا کعبے تے قبضہ سی، تسلط سی، انہاں آکھیا اساں تہانوں نیڑے نہیں آن دینا۔ تے اللہ دے نبی کوئی کم وی اللہ دی مرضی توں بغیر نہیں کردے۔ جی توجہ ہے کہ نہ؟ ہن اللہ سوہنے دے پاک نبی نے مدینے وچ ایہہ دسیا سی کہ میں خواب تکیا ہے کہ اسی کعبے دا طواف کر رہے ہاں، کجھاں سر منڈائے نیں تے کجھاں قصر کرائے نیں۔ قصر دا مطلب ہوندا ہے والاں دا تریجا حصہ کٹا دئیے تے قصر ہو جاندا ہے۔ قصر وی جائز ہے تے حلق یعنی سر منڈانا وی جائز ہے، لیکن زیادہ ثواب سر منڈان دا ہے۔ لیکن جیہڑا وال کٹا وی لے، عمرہ اوندا وی ہو جاندا ہے۔ انہاں آکھیا، بس تہانوں اساں اگے نہیں جان دینا، بس ایتھے رک جاؤ۔ حضور نے حضرت عثمان غنی نوں بھیجیا کہ انہاں نوں جا کے دسو کہ ساڈا کوئی ایسا ارادہ نہیں، اسی تہاڈے نال لڑن نہیں آئے، اسی تے اللہ دے گھر دا طواف کرن آئے آں، تے تسی سانوں کیوں روک دیو؟ توجہ ہے حضرات؟ اللہ اکبر کبیرا۔ کیونکہ حضور نے خواب ویکھ کے فرمایا سی کہ میں خواب تکیا ہے۔ تو خواب بعض اوقات ہوندے سچے نیں، لیکن تھوڑے دیر نال پورے ہوندے نیں۔ ساڈے کجھ بندے وی خواب ویکھ لیندے نیں آ چھور چھار۔ انہاں دا دل کردا ہے راتی ویکھیا، دینہہ اٹھیا تے پورا ہویا پیا ہووے۔ پترا، ایڈی ٹھو نہیں او پوریاں ہوندا، حوصلے نال خواب پورے کری دے۔ تے خواب ویکھنے چاہیدے نیں، بندہ ہی او جیہڑا خواب ویکھے تے فیر سواد اس گل دا ہوندا ہے، خواب تک کے مڑ اپنی قوت بازو اور قوت عمل نال انہاں نوں پوریاں کر کے وکھائے۔ صرف خواب ویکھن والا بندہ وی کوئی نہیں ہوندا جیہڑا ایویں بیٹھا رہے تے خیال چوہدری عمران خان بنیا رہے۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہیں؟ او وی ایڈا کوئی نہیں ہوندا، ایویں بندہ بہہ کے خیالی پلاؤ پیا پکائے تے پکا کے کھاندا رہے تے کھا کے اٹھ جائے۔ انج نہیں پتر، مڑ اوندے واسطے کجھ عمل کریدا ہے۔ تے جیہڑی ساڈی آ نوجوان نسل ہے نا، آ ہن دی، انہاں دا دل انج کردا ہے بس ساڈی جیب پیسیاں نال بھری ہووے۔ تے جے گڈی نہیں تے سکوٹر ساریاں توں ہیوی قسم دا ساڈے کول ہووے۔ تے اک ہتھ وچ ساڈی اوندی چابی ہووے، دوجے ہتھ وچ لکھ توں اُتے روپے دا موبائل ہووے۔ تے اسی رے بین دا چشمہ لایا ہووے تے اسی گھروں نکلیے۔ سمجھ آندی پئی کوئی؟ تے ایہہ ساڈا خواب ہے، تے کرنا اسی ککھ وی نہیں۔ پتر، مڑ جمے غلط گھر ہو۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ مڑ جم غلط تھاں تے بیٹھے ہو تساں، کسے ہور تھاں تے جمنا، کسے ہور ستارے تے جمنا ہے۔ تسی جمے جتھے ہو، ایہہ تقاضا کردا ہے بھئی ہر شے لے لا، پر محنت کر۔ پتر، اس قابل ہو جا تے ہر شے لے لا، ایہہ کوئی ایڈی وڈی گل نہیں، ایہہ لے سکنا ہے توں، لیکن ایہدے واسطے ہے عمل ضروری تکمیل تمنا کے لیے، ورنہ رنگین خیالات سے کیا ہوتا ہے؟ بندہ صرف خیالات رنگین رکھے تے اوہدا تے کوئی قیمت وی نہیں، بہہ کے ویہندا رہو کلا خواب۔ تے اٹھیا کر تے بالکل سارے خواب ویکھے، مزہ لیا تے اٹھیا تے اپنے سائیکل تے بیٹھا تے جدے جانا ہویا ہو آیا۔ تے یا اتوں پٹھاناں توں 20 روپیاں دی عینک لے کے پا لئی، تے ہے اوہ وی عینک ہی ہوندی۔ لیکن پتر خواب تک، لیکن سوا دے اپنے خواباں نوں شرمندہ تعبیر کر۔ ایہی مزہ ہے۔ اقبال فرماندے نا اپنے پتر جاوید اقبال نوں، جدے جاوید اقبال خط لکھیا، ابا جی میں ہارمونیم لینا ہے۔ ہارمونیم سمجھدے ہو؟ اک انسٹرومنٹ ہوندا ہے میوزک واسطے، میں ایہہ لینا ہے۔ تے اقبال اوہنوں ہارمونیم کوئی نہیں سی لے دتا، انہاں اک نظم لکھ کے گھلی ہے، دیار عشق میں اپنا مقام پیدا کر، دیار عشق میں اپنا مقام پیدا کر، نئے زمانے نئی صبح و شام پیدا کر۔ بیٹا کجھ کر کے وکھا، ہارمونیم لینا کیہڑا کم ہے؟ سمجھ آئی کوئی نہ حضرات ذی وقار؟ میرے پاک نبی سرکار نے خواب تکیا، صحابہ نوں دسیا مینوں خواب آیا ہے۔ اللہ دا قرآن اس خواب دا تذکرہ کردے نے اپنے پاک کلام وچ، فرمایا، لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين۔ محلقين رؤوسكم ومقصرين لا تخافون۔ توجہ ہے حضرات تہاڈی کہ نہ؟ عزیزان گرامی قدر، حضور فرماندے نے، میں خواب تکیا اسی مسجد حرام وچ داخل ہو رہے۔ فجعل من دون ذلك فتحا قريبا۔ صحابہ وی اس گل تے بڑے تیار آہے کہ اساں اج کعبہ شریف وچ داخل ہونا ہے، میرے نبی نے خواب تکی۔ خواب حضور نوں آئی سی تے حضور نوں خواب بالکل سچی آئی سی، لیکن اوہدے وچ سال دا تعین نہیں سی، بس تسی ایس سال ہی جاؤ گے۔ ایہہ تعین، وقت دا تعین نہیں سی، بھئی اس سال ہی آئے گی۔ تو سرکار نے خواب تکیا سی، صحابہ وی بڑے تیار سن کہ اسی کعبہ شریف دی زیارت کرنی ہے، بڑا عرصہ ہو گیا ہے کعبہ شریف توں دور ہویا۔ تو ہن تے اسی کعبہ شریف دے بالکل قریب آ گئے۔ تو جیہڑے کعبہ شریف نال محبت کردے نا بابا، اوہ بڑے بڑے ہی ڈاڈھی محبت کرن والے ہوندے نے۔ اللہ دا گھر جو ہویا، بیت اللہ ہویا۔ اور گھر سارے ہی مڑ بندیاں ساریاں نال اپنے گھراں نال محبت ہوندی ہے۔ توجہ ہے ذرا؟ جیہڑے آپ بندہ بنائے، آپ اوہدے نیاں رکھے، اوہدے وائرنگ کروائے، اوہدی ہر چیز بنوائے، اس گھروں دور ہوندیاں بندے نوں تکلیف ہوندی ہے۔ اسی اوہنوں سدنے آں پردیس۔ ہے دیس ہی پر پردیس، تھوڑا جیہا پرے دیس۔ اسی اوہنوں پردیس سدنے آں۔ اپنے گھر توں دور ہونا ایڈا اوکھا ہے، تے گھر وی اوہ ہووے جنوں اللہ دے نبی بنایا ہووے تے اللہ بنوایا ہووے تے جبریل نقشہ دتا ہووے۔ اس گھر توں دور اتنا دیر رہن تے نبی دیاں یاراں دا ہی جگرا ہے۔ عزیزان گرامی قدر، ایہہ کعبہ شریف اللہ دا اوہ گھر ہے، اللہ فرماندے نے، إذ يرفع إبراهيم القواعد من البيت اللہ دے پاک نبیاں نے اس نوں بنایا ہے۔ إن أول بيت وضع للناس للذي ببكة۔ اللہ دا اوہ پیارا گھر، دور آئے تے کافراں روک دتا۔ دل تے مغموم سی صحابہ کرام دا۔ حضرت عمر جیسے صحابہ تڑپ رہے سن تے حضور نے فرمایا، عثمان، حضرت عثمان ذرا ٹھنڈے مزاج دے صحابی سن۔ تے جیہڑا سفارت کاری ہے نا، او ٹھنڈے مزاج دا بندہ چنگی کر سکدا ہے۔ تے حضور جاندے نے میرے غلاماں چوں کدے وچ کیہڑی زیادہ خوبی رکھدے۔ حضرت عمر شدت مزاج والے سن، اشداء علی الکفار انہاں دی ایہہ شان سی تے ایہدا اسلام نوں بڑا نفع وی ہویا۔ حضرت عثمان غنی آپ ذرا ٹھنڈے اور دھیمے مزاج دی شخصیت سی۔ حضور نے فرمایا کہ تسی جاؤ تے کفار نال گل کرو کہ اسی کوئی کعبے تے قبضے دی نیت تے نہیں آئے، اسی تے اللہ دے گھر دا طواف کرنا ہے تے چلے جاواں گے۔ حضرت عثمان چلے گئے، حضور کول خبر پہنچی۔ خبر پہنچی حضور کول حضرت عثمان دے جان توں بعد کہ عثمان غنی، کفار نے انہاں نوں شہید کر دتا ہے۔ نبی پاک سرکار ککر دے درخت دے ہیٹھ محو استراحت سن۔ جدوں ایہہ خبر پہنچی ہے تے حضور سرکار نے فرمایا، صحابہ نوں بلاؤ۔ حضور دے صحابہ جنہاں احرام بنھے سن، حالت احرام وچ سن، او قریب آئے تے حضور نے ہتھ اگے کیتا۔ فرمایا، اس ہتھ تے ہتھ رکھ کے بیعت کرو، عثمان دے دشمناں نال لڑاں گے۔ تسی غور نہیں کیتا۔ پتر، گل اوہی ہوندی ہے، غور کیتیاں سمجھ چ آندی ہے۔ اللہ دے نبی بیعت لے رہے نے مولا علی کولوں، مولا علی وی انہاں دے وچ نے نا، تے بیعت کس گل تے لے رہے نے؟ گل قابل غور ہے کہ عثمان دیاں دشمناں نال اساں، سمجھ آ گئی ایہہ گل؟ عثمان ذوالنورین دے دشمن نال لڑنا، ایہہ مولا علی دی وی سنت ہے، میرے پاک نبی دی وی سنت ہے۔ بھئی، سمجھ آ گئی بات؟ آپ نے فرمایا، آؤ اس گل تے میرے نال بیعت کرو کہ عثمان دے دشمن نال اسی انہاں دا بدلہ لینا ہے، لڑنا ہے۔ جیہڑے اگے آئے نا بیعت کرن والے، او انج آکھ لیندے تے جچدا ہا، عام بندے ہوندے تے انج آکھ لیندے تے جچ جانا، بئی سوہنیا، اسی گھروں لڑن نہیں آئے، اسی گھروں عمرہ کرن آئے ہاں۔ نہ اسی اتھے کوئی زرہ پائی ہے، نہ ساڈے کول تیر نے، نہ ساڈے کول تلواراں نے، نہ ساڈے کول ہتھیار نے، اسی تے جنگ واسطے آئے ہی نہیں۔ ہن اتھے توڑ لیا کے آہندے او لڑنا ہے۔ ایہہ کوئی ہور جماعت ہوندی تے گل جچ جانی آہی، بندے آکھنا وا انہاں گل ٹھیک آکھی، بئی لڑنا تے لڑائی دی تیاری کری دی، لیکن ایہہ جماعت ہور نہیں نا، ایہہ حزب اللہ ہے۔ ایہہ او جماعت ہے جن اللہ فرمایا بئی میری جماعت ہے۔ او جماعت جلے بن پونی ہے نا، آیا تے اسی اہل سنت و جماعت ہی نا۔ تے ہن جماعتاں ساڈیاں سویرے توں لے کے گنن لگ پویے تے شام ہو جانی ہے۔ ساڈیاں اینیاں جماعتاں صرف سنیاں دیاں نے۔ ایویں گل ہے۔ اللہ ساریاں نوں اتحاد دیوے۔ چنگیاں نے، اچھیاں نے، سوہنیاں نے، ماشاءاللہ، اسی ساریاں دے ہی نال ہاں، جیہڑے وی دین دا صحیح کم کردے نے۔ اونج گل پیا دسنا بھئی، ایہہ ساریاں مڑ منے منے جماعتاں نے۔ او فلانے پیر دی جماعت ہے، او فلانے پیر دی جماعت ہے، او فلانے پیر دی جماعت ہے۔ پیراں دے مرید انج نہ ہووے، گل ہے جو ایویں۔ ایویں نہیں، آ فلانے پیراں دی جماعت ہے، آ فلانے پیراں دی جماعت ہے، آ فلانے پیراں دی جماعت ہے۔ پیراں دی جماعتاں نے نا، جس جماعت دی میں گل پیا کرنا، انہوں اللہ آکھیا، اولئک حزب اللہ، ایہہ اللہ دی جماعت ہے۔ توجہ ہے کہ نہ حضرات؟ اک اتھے وی فرق ہے، ایہہ نہیں آکھیا اللہ والیاں دی جماعت ہے، حالانکہ ہے اللہ والیاں دی جماعت، لیکن ایہدے وچ فرق ہے، اللہ والیاں دی جماعت وچ تے اللہ دی جماعت وچ وی فرق ہے۔ اللہ فرمایا، اولئک حزب اللہ، ایہہ اللہ دا گروہ ہے، اللہ دی جماعت ہے، جنہاں اتے رب دا سایہ ہے تے رب دی رحمت دا سایہ ہے۔ ید اللہ علی الجماعۃ، ایہہ او جماعت ہے۔ انہاں نوں حضور دے قریب ہوئے، نبی پاک سرکار نے انج ہتھ اگے کیتا، انہاں اتے حضور دے ہتھ دے ہتھ رکھیا۔ بھائی انج ہی بیعت ہوندی او سوہنے۔ بھائی ایویں ہی بندے بیعت ہوندے نا۔ انج انہاں ہتھ تے ہتھ رکھیا تے بیعت ہون لگ پئے۔ توجہ ہے؟ بیعت ہوندے گئے، بیعت ہوندے گئے۔ بندیاں دی تعداد ہے 1400۔ کتنے بندیاں بیعت کیتی ہے؟ 1400 ہتھ حضور دے ہتھ وچ اس دن آئے۔ تے ہر بیعت دا مقصد ہوندا ہے، بیعت خلافت وی ہوندی ہے، بیعت توبہ وی ہوندی ہے، بیعت طریقت وی ہوندی ہے۔ سوہنیا، ایہہ بیعت حضرت عثمان غنی دے دشمن نال لڑن دی۔ جیہڑا بندہ سمجھ سکدا ہووے، اوہدے واسطے اک جملہ ہی کافی ہے۔ کہ عثمان غنی دا عند الرسول تے عند اللہ مقام۔ حضرات محترم، بیعت ہوندی گئی، بیعت ہوندی گئی، تے جدوں بیعت انہاں لئی نا کر، انج ہتھ حضور دا ہے تے انج ہتھ دے وچ ہتھ رسول اللہ دیاں یاراں دا ہے، صحابہ دا ہے۔ ہن میرا کوئی مرید پیا ہوندا ہووے تے مینوں کوئی نہیں پتہ ہوندا اندروں کوڑا ہے کہ سچا ہے۔ ایہہ ہن نہیں پتہ ہے اوندے اندر کی ہے۔ اونج تھوڑی جہی سیان سانوں وی ہو جاندی۔ تھوڑی جہی، اس توں آکھیے وڈا دعویٰ کرنا نہیں چاہیدا، تے جو واہ واہ جاندی۔ بھائیا، مینوں تسی ایک گل دسو، میں اکثر روز دسنا، اے ساؤنڈ والے نوں پتہ ہے، تہانوں وی پتہ ہے، سندے رہندے ہو بیانات میرے، میں دسدا رہنا کہ اللہ والیو، آ جنہاں چھوہراں کبوتر رکھے ہوندے نیں، اینی سیان تے انہاں نوں وی ہوندی ہے، بئی اپنا کیہڑا ہے تے بیگانہ کیہڑا ہے۔ اے ہوندی نہیں کہ کوئی؟ آ جیہڑے ایتھے چھوہر کبوتری، ایتھے کبوتراں والے ہن، کبوتر رکھنا گناہ کوئی نہیں، اڈانا گناہ ہے تے شرطاں لانیاں گناہ ہے تے جوا لینا گناہ ہے تے اتے چھتاں تے چڑھ کے دوجیاں دیاں گھراں وچ جھاتیاں پانا گناہ ہے۔ سمجھ آئی ہے کوئی؟ اونج کبوتر گھر وچ لگا وتے تے او گناہ کوئی نہیں، تے مدینے شریف وی چار چفیرے سوہنے دے گھر دے وی اڈدے رہندے۔ ایہہ ایڈا کوئی، نعوذ باللہ، ناپاک پرندہ نہیں۔ ایہہ اچھا جانور ہے۔ سمجھ آئی ہے؟ تے تحفہ نساء دے اندر لکھیا ہے کہ جس کبوتر دے پیراں تے وال ہون، او جیہڑے گھر ہووے، اوہدے جادو نہیں ہوندا۔ ایہہ وی اوہدے وچ میں پڑھیا۔ اور ایہہ برکت والی شے ہے۔ ایہہ میں اس نوں غلط نہیں سمجھدا۔ غلط کدوں ہوندا ہے؟ جدوں چھت تے چڑھ کے دوجیاں دے گھراں وچ بے پردگی دا سبب بندا ہے۔ غلط کدوں ہے؟ جدوں شرط لا کے اڈاندا ہے، جدوں جوا لا کے اڈاندا ہے، اودوں غلط ہے۔ لیکن ہے غلط، لیکن میں ایک مثال دینا۔ او جیہڑا کبوتر رکھن والا ہے، او 2000 کبوتر پیا اڈدا ہووے تے وچوں ویکھ لیندا ہے، آہ صحیح ہے، آہ ساڈا نہیں۔ ہن سیان ہو جاندی ہے نویل دی کہ نہیں ہوندی؟ تے اوہدے اتے لکھیا ہوندا، نمبر پلیٹ لکھی ہوندی، بئی آہ چوکی دا تے آہ چوکی دا نہیں۔ دسو، تے جے نمبر پلیٹ لکھی وی ہووے تے ایڈی دوروں دسدی کیویں؟ کوئی نہیں نہ دسدی۔ تے ہن بھائی کوئی پتہ ہوندا ہے۔ او ویکھ لیندے نیں، آہندے نیں جی ایندے وچ فلانا کبوتر جیہڑا ہے نا، او نواں آیا ہے۔ تے نویں نوں پھسین دا مڑ انہاں کول ونڈ وی ہوندی ہے۔ او نویں نوں پھسین دی وی انہاں کول جاچ ہوندی ہے، بئی نواں آوے تاں اوہنوں پھسائی دا کیویں؟ تے کبوتر بندہ بنے کھاں، او نویں ول جاندا کیوں ہے؟ کوئی سمجھ آئی ہے گل دی؟ او بندے دا پتر بنے کھاں تے اپنے چھت تے ہی رہوے۔ او کدی اودے تے کدی اودے جاندا ہے تے پر کٹا کے مڑ روندا پیا ہوندا ہے، میرے کٹی گئے نیں۔ او کوڑیا، توں اودے گیا کیوں؟ او آہندا جی لنگر سٹیا۔ اے کوڑیا۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ او کو لنگر سٹ دین چا تے بندے اوویں لہہ جاندے۔ پترا، لنگر تے لاہن والے مڑ کدی نہیں اڈے۔ ایہہ گل تہانوں کیویں سمجھاواں میں سنیا؟ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ لنگر وی کھانا ای تے اللہ ساریاں توں باہلا اہل سنت نوں عطا فرمایا ہویا ہے۔ سنیاں توں باہلا لنگر اللہ دتا کیہڑی جماعت نوں؟ ایڈا راضی ہے سنیاں تے، ساڈا تے مکدا ہی نہیں۔ تسی محرم توں لگ پو۔ بھائی میاں، پہلی محرم نوں عمر فاروق سرکار توں شروع ہونے آں اسی۔ ایویں گل تے اگلی پہلی آ جاندی ہے، کدی اسی عرس تے ہونے آں، کدی اسی میلاد تے ہونے آں، کدی معراج تے ہونے آں، کدی جناب اسی یوم صدیق اکبر تے ہونے آں، کدی اسی پیراں دے عرس تے ہونے آں، تے وچ کوئی فوت ہو جائے تے ترے چار واری اوہدے وی جا لیندے ہو۔ ہیں؟ سو تہاڈا تے لنگر مکدا ہی نہیں بادشاہ۔ تے مڑ وی کوئی بندہ بھجے، اوہنوں صرف جتیاں دی لوڑ ہے، ہور اوہنوں کسے شے دی لوڑ کوئی نہیں۔ واللہ۔ ہور اوہنوں کیہڑی شے دی طلب ہے؟ اوہنوں تے اللہ ہر شے دتی۔ عزیزان من و دوستان من، حضور سرکار نے فرمایا، لیاؤ بھئی ہتھ رکھو ایتھے۔ اوہناں ہتھ حضور دے ہتھاں، ایہو ای تے گل سمجھن والی۔ حضور دے تے جیہڑا قدماں نال لگ جائے، اوہ بے مثال ہو جاندا اے۔ جیہڑے ہتھاں چ ہتھ دتی بیٹھے نیں، جیہڑے ڈنگیاں پیراں دے مرید ہو جان، اوہ آہندے نیں اسی پار لنگھ گئے آں جی۔ ہن بھاویں ڈنگیاں دے مرید نیں، اوہ آہندے نیں اسی پار لنگھ گئے آں۔ کیوں؟ اوہ آہندے نیں جی پیراں دے ہتھاں چ ہتھ دے چھڑیا۔ تے پیر وی کرماں والے ہوندے نیں، اوہ آہندے نیں سانوں سال بعد 1000 دے چھڑیا کر سوہری دیا، جیہدے دل ہی لگا پیا۔ کوئی سمجھ آئی؟ موجاں پیا لے، پر پرواہ ہی نہیں، توں سدھا جنتی ایں، پراں دھک چھڈاں گے تے۔ سمجھ آئی کوئی نہ؟ عزیزانِ ذی وقار، میں روز بندیاں نال، پیری مریدی ہے، ہن صوفی ازم کوئی نہیں رہیا۔ ہائے ہائے ہائے۔ پیری مریدی ہے، بڑی چل رہی ہے، اگے نالوں زیادہ ترقی وچ ہے۔ ہر سنی پھسیا ہے، تے کجھ ایڈے سیانے نیں، اوہناں تروں چوں پیراں نوں پھسایا۔ جی ہاں، اوہ جیہڑے کول بہندے نیں، اوہ سمجھدا پئی میرے ہی مرید نیں۔ پیراں جتنیاں وی اللہ دے نیک بندیاں کول بہویے، بہنا گناہ نہیں۔ مت آکھو بھئی اک پیر کول بہویے، دوجیاں کول بہنا گناہ ہے، نہیں۔ جس درویش کول وی فیض لبھے، لے لینا چاہیدا۔ ایہدے وچ کوئی قباحت نہیں۔ جیہڑا پیر اس گل توں ہوڑے نا مریداں نوں، بھئی تسی میرے مرید ہو کہ دوجیاں کول بہندے ہو، سمجھیا کرو پیر کوڑا ہے۔ کیونکہ اوہنوں اپنے ارادت تے، تے اپنے دھاگے تے مان کوئی نہیں۔ اوہنوں پتہ ہے میرا کچا ہے، ترٹ جانا ہے۔ ایسے پیر اکثر مریداں نوں آکھدے پئے ہوندے نیں، مولویاں توں دور رہویا۔ جو اوہناں نوں پتہ ہوندا ہے، مولوی ایہناں نوں آکھنا ہے، پیر نہیں صحیح۔ کوئی سمجھ آئی کوئی نہ؟ عزیزانِ ذی وقار، حضرت علامہ اقبال بولے تے آپ نے موجودہ تصوف تے بڑا خوبصورت کمنٹ کیتا، فرماندے نیں، رہ گئی رسمِ عزا روحِ بلالی نہ رہی۔ دربار بڑے نیں، لنگر بڑے نیں، آؤنیاں تے جانیاں بڑیاں نیں، مرید بڑے نیں، تعداد بڑی ہے۔ حضرات، آستانہ بڑا سوہنا ہے۔ میں صدقے جاواں، اقبال فرماندے نیں، رہ گئی رسمِ عزا روحِ بھئی گل ہے نا بھئی، اوہ گڈی چلدی پئی ہے، لیکن اوہ اقبال فرماندے نیں کہ میرا سبوچہ غنیمت ہے اس زمانے میں کہ خانقاہوں میں خالی ہیں صوفیوں کے کدو۔ اوہ صوفیاں دے پیالے خالی ہو گئے نیں، ہن میرے ورگے داڑھی منڈے کول اوہناں نالوں کوئی ول شے لبھ جانی ہے۔ اقبال پیا آہدا اے، میرا سبوچہ غنیمت ہے اس زمانے میں۔ سبوچہ فارسی سددے نیں نکے پیالے نوں۔ اوہ چھوٹا پیالہ مے نوشی والا، اوہنوں سددے نیں فارسی سبوچہ۔ اقبال فرماندے نیں، میرا سبوچہ غنیمت ہے اس زمانے میں کہ خانقاہوں میں خالی ہیں صوفیوں کے کدو۔ ہن صوفیاں کول اوہ گل نہیں رہی۔ تاں ہی تے بیلی اقبال بولے تے آپ فرماندے نیں، رہ گئی رسمِ عزا روحِ بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقینِ غزالی نہ رہی۔ اے اقبال، اللہ تیری قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ کیا کمال کمال دے جملے بول گئے جناب اقبال۔ عزیزانِ محترم، میں عرض کر رہیا ساں کہ اینج حضور دا ہتھ ہے تے صحابہ دا ہتھ ہے حضور دے ہتھ چ۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ ایہدے اتے ہن اللہ کی فرما رہے؟ میرے نبی دے یار جدوں حضور دے مرید ہوئے، اللہ فرمایا، إن الذين يبايعونك إنما يبايعون الله۔ سوہنیا، جیہڑے تیرے مرید بنے نیں، ایہہ تیرے مرید نہیں ہوئے، تیرے رب دے مرید بن گئے نیں۔ بھائی، سمجھ آئی حضرات کہ کوئی؟ میں بھئی تیری ٹوپی ویکھ کے وی راضی ہوندا رہنا بیلیا، کیونکہ میرے مرشد بابا فرید الدین گنج شکر دا رنگ ہے۔ حضرات، توجہ ہے تہاڈی؟ عزیزان گرامی قدر، اللہ فرمایا، سوہنیا، جیہڑے تیرے مرید ہوئے نیں، انما یبایعون اللہ، اوہ اللہ سوہنے دی بیعت ہو گئے نیں۔ توجہ ہے؟ ایہہ انج ہی ہے جیویں اللہ فرمایا، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ سوہنیا محبوبا، ایہہ ماریا فعل حضور دا ہے، لیکن اللہ نے نسبت اپنے ول کیتی ہے۔ فرمایا، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ ایہہ انج ہی ہے جیویں اللہ فرمایا، محبوبا، جنہاں تیری اتباع کیتی ہے، تیری اطاعت کیتی ہے، ومن یطع الرسول فقد اطاع اللہ۔ ایہہ انج ہی ہے جیویں اللہ فرمایا، اغناہم اللہ ورسولہ من فضلہ۔ ایہہ انج ہی ہے جیویں اللہ فرمایا، استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ ایہہ اس طرح ہی اللہ فرمایا، محبوب پیارے، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ محبوبا سوہنیا، ہونٹھ تیرے نیں، وچوں نکلن والے لفظ وحی الہی نیں۔ ایویں میرے رب فرمایا، سوہنیا، جیہڑے تیرے بیعت ہوئے نیں، سوائے اس کے نہیں کہ وہ اللہ کی بیعت ہو گئے۔ انما یبایعون اللہ۔ اچھا، گل مڑ ایتھے تائیں وی بڑی سوہنی ہے، لاجواب ہے، بے مثال ہے، لیکن اس توں اگے پتہ ہے کی لفظ نیں؟ اللہ فرمایا، ید اللہ فوق ایدیہم۔ محبوبا، اک پاسے ہتھ تیرا ہے تے اک پاسے ہتھ میرا ہے۔ ہن سوچن والی گل ہے، اک پاسے ہتھ خدا دا ہووے تے دوجے پاسے ہتھ مصطفیٰ دا ہووے، جیہڑے ایڈے دو وڈے ہتھاں دے وچ ہتھ نیں، اوہ ہتھ غلط ہو سکدے نیں بھلا؟ کوئی سمجھ آئی ہے؟ نہ تفسیر دی لوڑ ہے، نہ کسے تحقیق دی لوڑ ہے، سدھے سدھے قرآن مجید دے لفظ نیں، کوئی ایہدے وچ ملاوٹ کرن دی ضرورت۔ باجی اتوں لیاؤ تے اینوں انج بنائیے، تے بنان دی لوڑ ہی کوئی نہیں۔ سائیاں اگے گل بنی بنائی دسی ہے۔ تے اونج جیہڑا نہیں نا منن والا، او چھوہر آکھیا ماں نوں، بھئی اماں، میں باہر چوک شرط رکھ بیٹھا۔ اس آکھیا، پترا کی رکھیا؟ اس آکھیا، اماں، ساری دنیا پئی آہندی کاں کالا ہے، میں آکھ بیٹھا چٹا ہے۔ ماں آکھیا، پترا، شرط تے ہر گیا۔ اس آکھیا، اماں نہ غم کر، ہرنا میں تاں ہی نہیں جے میں منیا تے، میں جو مننا ہی نہیں، ساری چوکی ٹل پئی لائے، میں کوئی نہیں مننا۔ کجھ بندے ایہہ نیت والے ہوندے نیں، اوہ آہندے نیں، بس سارا ٹل وی لا لو تے اسی جو مننا کوئی نہیں۔ انہاں نوں بندہ کیویں منائے؟ تے اونج جیہڑا پورا بندہ نیچرل مائنڈ the ہے نا، اوہنوں مننا ہووے تے قرآن دی آیت پڑھیا کرو، بھئی دس، اک پاسے ہتھ اللہ دا ہے، دوجے پاسے ہتھ مصطفیٰ دا ہے، جیہڑے وچ ہتھ نیں اوہ پاک کڈے نیں۔ سید شبیر شاہ ہوری شعر پڑھدے ہوندے۔ تے میں انہاں دا تذکرہ اس توں کردا پیا، بھئی سرکار ایہہ نہ آکھن بھئی میں دنیا توں ٹر گیا تے مینوں پچھوں سنی یاد کوئی نہیں کردے۔ نہیں سیدا، اسی تے جنہ چر جیوندے رہے اساں رکھاں گے تے پچھلیاں دا پتہ کوئی نہیں۔ اسی یاد رکھاں گے۔ حافظ آباد دی دھرتی تے اک سنیاں دا خطیب گزریا ہے۔ کمال دی گل کردے آ، فرماندے، جیندا ہتھ رب اپنا ہتھ آکھے، جیندا ہتھ رب اپنا ہتھ آکھے، ہووے کافر جیہڑا وکھ آکھے، جیندے نال اشاریاں رخ ٹردے، چن توڑ کجوڑ وکھایا اے۔ واہ سوہنیا محبوبا، میں تیری شان توں صدقے جاواں۔ لو جی، صحابی ایہہ شان رکھدا ہے۔ اور مڑ صحابہ وچوں وی اوہ ہستی جیہدی گل اگے کروں گا۔ جدوں ساریاں ہتھ لئے نا رکھ، تے حضور ہن ایتھے اک سرکار نے ایسا عمل فرمایا ہے جیہڑا بہت سارے اعتراضات دا رد سی۔ حضور فرمایا، تسی ساریاں ہتھ رکھے نیں تے اتے اللہ دا ہتھ ہے تے تہاڈی بیعت ہو گئی ہے۔ حضور فرماندے نیں، آہ میرا جے، آہ میرے عثمان دا ہے۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ جیندا ہتھ رب اپنا، تے اللہ فرمایا ہے، اے میرا ہتھ ہے، تے حضور فرماندے نے، عثمان غنی دا ہتھ ہے۔ بھائی میاں، جاگدے بندے گل سمجھن۔ اللہ فرمایا ہے، میرا ہتھ ہے، نبی دے ہتھ نوں، تے نبی فرماندے نے اپنے ہتھ نوں، اے میرے عثمان دا ہتھ ہے۔ بھائی توجہ ہے حضرات؟ حضور فرماندے نے، آ میرا ہے تے آ میرے۔ گل سمجھن والی ہے، گل سمجھن والی ہے۔ ہائے ہائے، میں اس گل نوں مننا کہ حضور نے فرمایا، حسین میرے اچوں ہے تے میں حسین اچوں ہاں، الحسین منی وانا من الحسین۔ ایہہ گل ٹھیک ہے، میں مننی۔ میں ایہہ مننا، میرے نبی پاک سرکار نے فرمایا، جس دا میں مولا، اس دا علی مولا ہے۔ ایہہ گل جیہڑا نہ منے، اوہ بے ایمان ہے۔ جیہڑا ایہہ گل نہیں نا مندا بھئی علی مولا نہیں، بے ایمان ہے۔ اوہدے اندر بیماری ہے، اوہ کوڑھا ہے اندروں، جیہڑا علی نوں مولا نہیں مندا۔ تے سنی علی دا منکر ہووے تے اوہ سنی ہے ہی نہ۔ سنی تے اوہ قوم ہے جنہاں دسیا کہ علی نوں مننا کیویں۔ کیونکہ علی دے آقا، علی دے مولا محمد کریم نے فرمایا ہے، علی دی وجہ توں دو گروہ جہنم وچ جان گے۔ کجھ اوہ جنہاں اوہ گل ایہدے وچ ودھا کے مننی ہے جیہڑی ایہدے وچ کوئی نہیں، کجھ اوہ جنہاں اینوں گھٹا کے مننا ہے۔ واہ سنیاں، نہ گھٹایا ای تے نہ ودھایا ای۔ کیوں جی؟ تے اسی آکھاں گے، اسی علی نوں اپنی مرضی نال منیا ہی نہیں، اسی علی نوں اونج منیا جویں مدینے والیاں منوایا ہے۔ ساڈی اپنی مرضی ہی کوئی نہیں، ساڈے کول اپنا پیمانہ ہی کوئی نہیں۔ جویں سائیاں منوایا ہے، اساں اونج منیا ہے۔ لے گل مک گئی۔ کوئی رولے دی لوڑ ہے؟ کوئی فتویٰ نہیں، کوئی گل نہیں۔ بھئی اساں کوئی نہیں آکھیا علی مولا ہے۔ نبی فرمایا ہے مولا منو تے اساں من لیا، ایہہ ٹھیک ہے۔ لیکن بھائیا، ایتھے وی تے آ نا۔ جدوں حضور پئے فرماندے نے کہ اک ہتھ میرا ہے تے اک ہتھ، کوئی اس گل نوں سمجھ سکدا ہے کہ ایہہ عثمان غنی دی کڈی اچی شان ہے کہ نبی اپنا ہتھ انہاں نوں دے چھڈیا؟ تاں ہی تاں عثمان دا ہتھ ایڈا سخی آ کہ جے حضور نے فرمایا نا مال دی لوڑ ہے، تے 22,000 بندہ پیا جاندا، یا 20,000 ہے، 20,000، اک روایت ہے 22,000، غالباً 20,000، 20,000 بندہ یا 21,000 پیا جاندا اج تبوک دی جنگ تے۔ حضرت عثمان کھڑے ہوئے تے انہاں کہیا، یا رسول اللہ، 10,000 فوجیاں دا سارا خرچہ تہاڈا ایہہ مرید کرے گا۔ ہائے ہائے ہائے، سب توجہ ہے جناب؟ 10,000 فوجیاں دا خرچہ دیاں دا تے 900 اٹھ دیاں دا تے 10,000 سونے دے سکے دیاں دا۔ غور نہیں کیتا۔ انج کیوں نہ آہندے، بس شاہ جی مڑ سدھی کرو کھاں، بس ساریاں دا دتا ہی انہاں۔ ہیں؟ بس 10,000 دا خرچہ کلیاں دا نویکلا دتا ہے تے 900 اٹھ دتا ہے تے مڑ 10,000 دینار سونے دا مڑ دے چھڈیا ہے۔ تے پچھے رہ کیہڑا گیا؟ اور ایہہ حدیث شریف وچ لفظ آندا ہے کہ حضرت عثمان جدوں اوہ جھولا بھر کے لیاندا ہے نا، تروڑا سکیاں دا، تے حضور سرکار دے کول رکھیا ہے، اوہدے چوں حضور انج اپنی جھولی وچ پایا ہے، تے انہاں نوں حضور انج پئے کردے آ سکیاں نوں۔ توجہ ہے کہ نا؟ تے حضور پئے فرماندے آ، اللہ سوہنیا، میں عثمان تے راضی ہو گیا، توں وی میرے عثمان نال راضی ہو جا۔ ہائے، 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 ہائے۔ توجہ ہے حضرات تہاڈی کہ کوئی نہیں؟ کیا شان ہے اس حضرت عثمان ذوالنورین دی۔ ایہہ واحد اوہ بندہ ہے۔ غور کرو، غور کرو۔ حضور بیٹھے نیں تے بندہ دوستاں وچ بیٹھا ہوئے تے فیر بے تکلف ہو کے بیٹھ سکدا ہے۔ حضور بیٹھے سن تے حضور سرکار دیاں پنڈلیاں توں کپڑا ہٹیا ہویا سی۔ میں پنڈلیاں ترجمہ پیا کرنا۔ پنڈلیاں حضور دیاں توں کپڑا اتھوں انج، جیہڑی حضور سرکار نے کپڑا بنھیا سی نا، اوہ ہٹیا ہویا سی انج تے، لیکن حد شرعی توں زیادہ نہیں سی۔ سمجھ آ رہی ہے نا؟ حد شرعی توں زیادہ نہیں سی ہٹیا، حد شرعی دے اندر ہٹیا ہویا سی۔ حضور بیٹھے نیں، دروازہ کھٹکیا۔ حضور نے پچھیا، کون ہے؟ جی میں ابوبکر ہاں۔ سائیاں فرمایا، اندر آ جا۔ حضور جویں بیٹھے آ، اوویں ہی بیٹھے رہے۔ دروازہ دوجی واری کھٹکیا، کون؟ جی میں عمر ہاں۔ حضور فرماندے نیں، اندر آ جا۔ جویں حضور بیٹھے آہے، اونج ہی بیٹھے رہے۔ تغیر نہیں پیدا ہویا، حضور دی حرکت نہیں پیدا ہوئی سرکار۔ میری سرکار تھوڑی دیر بیٹھے تے دروازہ کھٹکیا، کون ہے؟ جی میں عثمان ہاں۔ تے میرے نبی اٹھ کے بہہ گئے تے کپڑا صحیح کر لیا۔ توجہ ہے حضرات؟ جدوں سرکار اٹھ کے بہہ گئے تے میں صدقے جاواں، مڑ گل پچھن والے وی تے اوتھے ہی آئے نا۔ انہاں آکھیا، بھئی سوہنیا، ابو بکر آئے تے تسی اوویں بیٹھے رہے ہو، عمر آئے تے تسی اوویں بیٹھے رہے ہو، عثمان آئے تے تساں کپڑا درست کیتا، ایہدی وجہ کی ہے؟ فرمایا، ألا أستحيي من رجل تستحيي منه الملائكة؟ کیا میں اس مرد سے حیا نہ کروں جس سے رب کے فرشتے بھی حیا کرتے ہیں؟ ہائے ہائے۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ تہاڈی؟ سمجھ نہیں آئی؟ گل دے وچ گل لیا ہے۔ جیہڑا نہ سمجھیا، اس بندے نوں میں کن توں پھڑ کے مروڑاں گا۔ حضور فرماندے نے، عثمان دا حیا فرشتے کردے نے۔ کوئی سمجھ آئی؟ اجے نہیں آئی۔ جس لے آ گئی میں من جانا ہے، کجھ نہیں نہ آئی۔ عثمان دا کجھ بندے حیا کردے نے تے کجھ بے حیا حیا نہیں کردے۔ جیہڑے حیا کردے نے، میں انہاں نوں پیا دسنا۔ حضور فرماندے نے، عثمان دا حیا فرشتے کردے نے۔ ہن سمجھ آئی ہے گل دی کہ نہیں؟ تے بندے نوں فرشتہ تے آکھنا نہیں چاہیدا، انج اینی من لو بھئی عثمان دا حیا کرنا ہے، صفت فرشتیاں دی ہے، سنت آمنہ دے لال دی ہے۔ بے حیا نوں کی پتہ ہوئے عثمان کون ہے؟ وہ جو ہے بے حیا، اوکوں سمجھ آئی ہے کہ کوئی نہ گل دی؟ حضور فرماندے نے، عثمان دا حیا فرشتے کردے۔ واہ عثمان غنی، میں تیرے توں صدقے جاواں۔ تے اے او صحابی نے، حضور دے ایڈے لاڈلے صحابی ہے حضرت عثمان، با حضور انہاں نے اک دعا دتی ہے۔ سارے صحابہ دی اپنی شان ہے، اپنے خصائص نے۔ حضرت عثمان نوں حضور نے اک بڑی وکھری جیہی دعا دتی ہے۔ میری سرکار فرماندے نے، اللہ سوہنیا، میرا عثمان بڑے حیا والا ہے، ایندے توں حساب نہ لئیں۔ ہائے، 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 ہائے۔ اوئے، کوئی سمجھ آئی ہے گل دی کہ کوئی نہ؟ اللہ سوہنیا، میرا عثمان بڑے حیا والا ہے، ایندے کولوں حساب نہ لئیں۔ واہ عثمان ذوالنورین، میں تیری شان توں صدقے جاواں، جنہوں رسول اللہ دیاں دو بیٹیاں نال اور حضرت آدم توں لے کے محمد کریم تک پوری کائنات وچ واحد شخصیت حضرت عثمان نے، جنہاں دے گھر نبی دیاں دو بیٹیاں آئیاں۔ اے اعزاز صرف حضرت عثمان کول، اے ہور کسے کول نہیں، پوری ورلڈ کائنات وچ اے اعزاز صرف حضرت عثمان کول ہے، جنہاں دے گھر نبی دیاں دو بیٹیاں۔ تاں ہی تے میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت بولے تے آ فرماندے نے، نور کی سرکار سے پایا دشالہ نور کا، ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، آپ او شخصیت نے، گرامی قدر سنگیو، بڑی قابل غور بات ہے۔ رسول اللہ سرکار دی امت دا اے او جلیل القدر صحابی ہے، عثمان غنی۔ آپ غسل خانے چ وی نہاؤن لگیاں کپڑا بنھ کے نہاؤندے ہن۔ اے صرف اک حرکت دسدی بھئی ایڈے حیا والے سن حضرت عثمان غنی، اتنے شرم تے حیا والے آہے۔ حضور بیٹھے نے اور حضور فتنیاں دا تذکرہ فرما رہے کہ فتنے ہون گے، جیہڑا آؤن والا دور ہے، اوہدے وچ فتنے ہون گے۔ تے حدیث شریف وچ لفظ آندے نے، مر رجل مقنع فی ثوب، اک بندہ لنگھیا تے اس چہرہ جیہڑا ہے نا اپنا، او کپڑے وچ لپیٹیا ہویا۔ تے او بندہ حضور دے کولوں اگوں بازار وچوں لنگھیا، حضور مسجد وچ تشریف فرما اے تے آپ فتنیاں دا ذکر کر رہے سن تے اک بندہ گزریا تے اس اپنے چہرے نوں کپڑے نال ڈھانپیا ہویا ہا تے حضور چہرہ کوئی نہیں ویکھیا، بندیاں وی ویکھیا، حضور وی، با اوندے چہرے تے کپڑا ہے انج، جیویں دھپ توں بندے ڈھانپ لیندے نے۔ تے ہاں، حضور ویکھ کے فرماندے نے بھئی اودوں جیہڑے فتنے ہونے نے، اے جیہڑا لنگھیا جاندا ہے، ھذا یومئذ علی الہدیٰ۔ حضور فرماندے نے، جیہڑا بندہ لنگھیا جاندا ہے، اے اس فتنے چ حق تے ہووے گا۔ جدوں حضور نے فرمایا تے اک بندہ وچوں محفل دی اٹھ بیٹھا، اونوں تجسس ہویا، با میں بندہ تے ویکھاں، حضور ویکھیا کوئی نہیں، لیکن صحابہ نے پتہ ہا بھئی پردے ساڈے اگے نے، سرکار اگے پردہ کوئی نہیں، لیکن انہاں مڑ پک کرنا نا 15ویں صدی آلیاں واسطے وی۔ او بھجدے گئے، اتوں دی وڑا کے انہاں اس ہستی نوں اگوں روکیا، روک کے تے انہاں دا منہ جدے آ نا، اودوں منہ پھیریا۔ تے جیہڑا انہاں دے چہرے تے کپڑا ہا، او انج کر کے ہٹایا۔ تے حضور ال منہ کر کے آہندن، "أھذا یا رسول اللہ؟ کملی والیا، جیہدے ال تساں اشارہ فرمایا ہے کہ اے اس دن حق تے ہووے گا، او آہی اے؟" تے حضور فرماندے نے، ہاں، اے اوہی ہے جیہڑا اس دن وی حق تے ہووے گا جدوں لوگ فتنیاں چ مبتلا ہو جان گے۔ توجہ ہے حضرات تہاڈی؟ اے ہے عثمان ذوالنورین۔ بندیاں نوں خبر کی ہووے کہ عثمان کون ہے؟ عزیزانِ ذی وقار، اے نعوذ باللہ من ذالک، بندیاں تاں مڑ تعارف ہی بڑا عجیب جیہا کرایا ہوندا ہے نا۔ تو جدوں تک کسے بندے دا تعارف نہ ہووے، بندہ صحیح نہیں پہچان سکدا کہ او کون ہے۔ تعارف ہووے تے پہچان ہوندی ہے، تعارف توں بغیر پہچان۔ تے میں اے سنی نعت خواناں تے، تے نقیباں تے، تے خطیباں تے اس گل دا مینوں افسوس رہندا ہے بھئی جنہاں کچے امرود رکھے ہون، او حال حال کردے نے، ساڈے کول امرود ہے تے مکھن دے پیڑے ہے، تے ہوندے کچے نے۔ دو نمبر سودے والا حال حال پیا کردا ہے، میرے کول سودا ہے، میرے کول سودا ہے۔ گل سمجھی نہیں۔ جیندا سودا دو نمبر ہے، او اشتہار وی وڈے ٹنگدا ہے۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ سودا وی دو نمبر ہے تے اشتہار چاہو کہ وڈا لگا ہوندا ہے۔ تے حال حال پئی ہوندی ہے، ساڈے کول سودا ہے، ساڈے کول سودا ہے، آؤ ہے، آؤ ہے۔ تے بندے وی بھجے ہوندے نے اس ویلے میں ویہنا۔ حالانکہ سودا دو نمبر ہے۔ تے سنیا، تیرا تے سودا ہی اک نمبر ہے۔ اے دشمنانِ صحابہ دا سودا اک نمبر ہو سکدا ہے؟ بھاویں باہلا حال حال پائی ہووے، لیکن میں حیران ہوناں، جیندے امرود کچے نے، او آہندا ہے میرے باغاں دے پیڑے نے۔ اے سنیا، تیرے کول تے جنت دے انار نے۔ تے افسوس مینوں ہوندا ہے بھئی تیرے کول منہ نہیں کھلدا پیا۔ اسی لیونے، ایدوں سٹیج سیکرٹری لیاؤ جی، ایدوں خطیب لیاؤ جی، ایدوں نقیب لیاؤ جی۔ تے میں آہندا رہنا، اوئے عالم سدیا کرو، اوئے آلو نہ سدیا کرو۔ اے میں آہندا رہنا بندیاں نوں، تقریراں جیہڑیاں میرے سندے نے بندے، میں انہاں نوں، آلو نہ سدیا کرو، عالم سدیا کرو تقریر واسطے۔ تے تہانوں پتہ لگ ہی گیا ہے بھئی آلو کی ہوندا ہے تے عالم کی ہوندا ہے۔ اے میری تحقیق ہے، اے تہانوں کتاباں وچوں نہیں لبھنی پتر۔ عالم او ہوندا ہے جیہڑا اپنی تھاں تے کھلو کے گل کرے، لا یخافون لومۃ لائم، او ملامت کرنے والے دی پرواہ نہ کرے۔ تے آلو او ہوندا ہے جیہڑا ساریاں نال رل جاندا ہے۔ سمجھ آئی ہے کوئی نہیں؟ او ساریاں چ رل جاندا ہے، گوشت چ وی پے جاندا ہے، بھنڈیاں وی، سبزی وی پے جاندا ہے، او مٹراں چ وی پے جاندا ہے، او چولاں چ وی رل رل جاندا ہے۔ اس اے ویکھیا ہی کدی نہیں بھئی میں اتھے جانا، تے آہندے جدھر رلاؤ میں تیار ہاں۔ ہاں جی، تو بھائیا، او نہ سدیا کرو جیہڑے ساریاں نال رل جان۔ اونوں سدیا کرو جیہڑا رلیاں ہویاں نوں نکھیڑے، جیہڑا ونڈ کرے بھئی آہ کوڑا ای تے آہ سچا ای، اونوں سدیا کر، نہیں تے تیرے پیسے ضائع نے۔ تے جیہڑے تسی ونگار کے سدے ہو نا نقیب، اللہ دے حکم نال ساڈے چوکی والے وی مکدے نہیں۔ تسی دیہاڑی دیاں 10 محفلاں وی کرا لو تے اے چھوہر نے۔ کوئی ونگارن دی لوڑ نہیں، اس معاملے چ اسی خود کفیل ہوئے ودے۔ بالکل۔ ہاں جی، ساڈے کول اپنے ہن، کوئی سدن دی لوڑ نہیں، فیساں والے تے اوہ باریاں والے، بالکل رہن دیو، ایہہ ٹھیک ہے۔ انہاں دا ایہہ فائدہ ہے نا بھئی انہاں نوں ایہہ غلطی کرن تے اسی کن مروڑ کے وی آکھ لینا ہے، انج نہ کریں، انج کر۔ انہاں آکھنا جی ٹھیک ہے۔ تے جیہڑے اوہ تسی لیاؤندے ہو نا اچی دکان تے پھیکا پکوان، انہاں نوں سمجھائیے تے اوہ اگوں ہورمے ہوندے نیں، اوہ کھب چیندے نیں۔ کوئی سمجھ آئی کوئی؟ انہاں نوں سمجھائیے تے اوہ کھب چیندے نیں۔ تے جیہڑا کھب چائے اوہنوں رہن دیو۔ جی سنیو، سمجھ آ رہی نا حضرات؟ سنی، میں عرض ایہہ کر رہیا، تیرا سودا کھرا ہے۔ خدا دا ناں ای، بول کے دس تے سہی کسے نوں، میرا سودا کھرا ہے۔ ساڈے کول تے سودا ہی جنت دا ہے، ساڈے کول تے سودا ہی عشق رسول دا ہے، ساڈے کول تے سودا ہی عظمت صحابہ دا ہے، ساڈے کول تے سودا ہی حب علی تے عظمت آل محمد دا ہے۔ ناں تے لے بول کے۔ ایہہ کوئی دو نمبر سودا ہے بھئی توں خفیہ ویچنا ہے؟ ساڈا تے سودا ہی اللہ دے فضل نال نبی پاک سرکار دی درگاہ توں آیا ہویا سچا عشق رسول دا سودا ہے۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ عزیزانِ ذی وقار، حضرت عثمان غنی کون نیں؟ مدینے دا شہر ہے، اک طبیب کول بندہ آیا، اس آکھیا، سر، آہ ہتھ ویکھیا جی، اس بندے ہتھ ویکھیا، اس آکھیا، شہد دی لوڑ ہے، دوائی بنا دے۔ اس آکھیا، شہد کتھوں لبھنا ہے؟ اس آکھیا، مدینے توں باہر اک بندہ ہے، تجارت دا قافلہ لے کے آوندا پیا، ناں اوہدا عثمان ہے، اوہدے کولوں کوئی خالی نہیں جاندا، تینوں وی ڈھی جانا ہے۔ اوہ بندہ بھجدا گیا، اس آکھیا، جی عثمان تسی ہو؟ سرکار فرمایا، میں ہی ہاں۔ اس آکھیا، جی مینوں تھوڑا جیہا شہد، شہد سمجھدے ہو؟ ہاں جی، ماکھیوں، ہنی، عسل، عربی چ عسل کہندے نیں۔ او جناب، اس آکھیا بھئی ایہہ مینوں جی دیو۔ آپ نے اپنے خادم نوں طلب کیتا، بھائی آہ بندہ شہد لین آیا، ایہنوں دے دے۔ خادم کھلوتا رہیا۔ آپ فرماندے نیں، دیندا نہیں؟ اس آکھیا، جی ایہدے کول برتن کوئی نہیں۔ جیہڑا بندہ شہد لین آیا، ایہدے کول برتن۔ تے سرکار فرماندے نیں، اچھا برتن کوئی نہیں تے تیرے کول شہد کس وچ؟ اس آکھیا، جی گھڑے وچ۔ سائیں فرماندے نیں، چل یار گھڑا ہی دے چھڈ۔ ایویں نہیں عثمان نوں غنی آہندے۔ انہاں آکھیا، جی گھڑا ہی دے چھڈ۔ خادم کوئی نہیں، پیراں توں ہلیا، اوہ کھڑا رہیا۔ سائیں فرماندے نیں، ہن کیوں نہیں جاندا؟ اس آکھیا، جی گھڑے اٹھ تے دو نیں، اک اس پاسے تے اک اس پاسے۔ اک ایہنوں دے چھڈیا تے دوجا رکھنا کیویں، ان بیلنس ہو جانا۔ سائیاں فرمایا، دوویں دے چھڈ۔ اوہ بندہ اوتھے ہی کھڑا رہیا، ہلیا مڑ کوئی نہیں۔ سائیں فرماندے نیں، ہن کیوں کھڑا ہے؟ عثمان غنی فرماندے نیں، ہن کیوں کھڑا ہے؟ اس آکھیا، جی ایہہ جیہڑا لین آیا تے دوویں جانے کوئی نہیں۔ ہائے، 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 ہائے۔ تے سائیں فرماندے نیں، جیہڑے اٹھ تے لدیا ای، اوہ وی دے چھڈ۔ اس ویلے اوہ بندہ دوڑ پیا۔ تے آپ پچھوں سد کے فرماندے نیں، اراں آ جی۔ آپ فرماندے نیں، ہن بڑا دوڑیا، ہن کی ہوئی؟ اس آکھیا، جی ہن اس توں دوڑیا، متے سرکار آکھو توں وی نال لگا جا۔ تے حضرت عثمان غنی دا جواب دتا ہے، آپ فرماندے نیں، جے میں انج کہہ دیندا تے آزاد نہ ہی ہو جانا۔ اگے غلام ہے، وت آزاد ہو جاندے ہو، ٹر جاندے ہو تے موجاں نہ نہیں۔ اس آکھیا، جی آزاد تے میں ہو جانا، تے تہانوں نوکر ہور لبھ جانے ہے، پر مینوں تہاڈے ورگا آقا کوئی نہ لبھنا، میں اس توں بھج وگیا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر کبیرا۔ کیا کمال دے شاعر نے جملے بولے نیں، اللہ سے کیا پیار ہے عثمان غنی کا، اللہ سے کیا پیار ہے عثمان، اللہ سے کیا پیار ہے عثمان غنی کا، محبوب خدا یار ہے عثمان غنی کا، اور گرمی پہ یہ بازار ہے۔ یہ اردو کا ایک محاورہ ہے، گرمیِ بازار۔ یہ گرمی بازار کہتے ہیں، بازار میں جب گاہکوں کی بڑی بھیڑ لگی ہو تو اسے کہتے ہیں گرمی بازار۔ وہ شاعر کہتا نا، ہم آ گئے تو گرمی بازار دیکھنا۔ گرمی بازار ہوتا ہے بازار میں گاہکوں کا رش لگا ہونا اور بہت زیادہ بھیڑ ہو تو اسے اردو میں کہتے ہیں، بھائی، بازار بڑا گرم ہے۔ بازار بڑا گرم ہے کیونکہ گاہکوں کی بھیڑ لگی ہے، ٹھٹ کے ٹھٹ آ رہے ہیں بھائی، گاہک بڑے ہیں، اسے کہتے ہیں بازار کی گرمی۔ شاعر کہتا ہے کہ عثمان غنی، تیرے بازار کی گرمی کے کیا کہنے؟ کیسے؟ آپ فرماتے ہیں، اور گرمی پہ یہ بازار ہے عثمان غنی کا، اللہ خریدار ہے عثمان غنی کا۔ اور گرمی پہ یہ بازار ہے عثمان غنی کا، اللہ خریدار ہے عثمان غنی کا۔ اللہ سے کیا پیار ہے عثمان غنی کا، محبوب خدا یار ہے عثمان غنی کا، محبوب خدا یار ہے۔ محبوب خدا یار ہے۔ عزیزانِ وقار، دنیا تے وکھرے وکھرے شہید نیں۔ اور ایہہ سرکار دی حدیث ہے، جیہڑا بندہ جس عالم وچ شہید ہووے دا، ماشاءاللہ، لے بھئی رکھ لے میاں۔ جیہڑا بندہ جس عالم وچ شہید ہووے گا، اوہ اس حالت وچ اٹھے گا۔ توجہ حضرات کی کوئی۔ جیہڑا بندہ جس حالت وچ شہید ہووے گا، اوہ اس حالت وچ اٹھے گا۔ تے جس لباس وچ شہید ہووے گا، اس لباس وچ اٹھے گا۔ تے جیہڑا کم کردیاں شہید ہووے گا، اوہ کم کردیاں اٹھے گا۔ عزیزانِ ذی وقار، جتھے کسے شہید دا خون گرے گا، اوہ جگہ اوہدی شہادت دی قیامت والے دن گواہ ہووے گی۔ عزیزانِ ذی وقار، کوئی حضور دی نعت پڑھدیاں شہید ہویا، کوئی اللہ دا ذکر کردیاں شہید ہویا۔ عثمان، تیری عظمت توں صدقے جاواں، جیہڑا رب دا قرآن پڑھدیاں شہید ہویا ہے۔ کسے دی گواہی کربلا دا میدان دیوے گا، کسے دی گواہی چوینڈا دا میدان دیوے گا، کسے دی گواہی بدر تے حنین دا مقام دیوے گا، کسے دی گواہی یرموک تے قادسیہ دا میدان دیوے گا، کسے دی گواہی شام تے عراق دی ریت دیوے گی۔ بیلیا، عثمان ہوئے جیہدی شہادت دی گواہی اللہ دا قرآن دیوے گا۔ اور اج وی توپ کاپی میوزیم دے اندر اوہ مصحف عثمانی موجود ہے، جیہدے اوراق کھلے ہوئے ہے تے اللہ دا ایہہ ولی تلاوت قرآن مجید پیا کردا۔ بھائیا، حسین نیزے اتے پڑھیا ہے، عثمان نے تلوار دی سائے دے ہیٹھ پڑھیا ہے۔ توجہ حضرات کی کوئی نہ۔ مولا حسین نے نیزے اتے قرآن پڑھیا ہے، عثمان غنی نے تلوار دے سائے دے ہیٹھ، دھار دے تھلے قرآن پڑھیا ہے۔ اور گل بڑی پیار والی ہے۔ حضرت عثمان نوں ایہہ آفر ہوئی ہے، آپ خلیفہ وقت ہے، تن براعظماں تے حکومت آہی کہ جیہڑے آ چند باغی تہاڈے گھر دے باہر گھیرا پائی ودن، انہاں نال لڑن دی اجازت نہ دیندے۔ تے آپ فرماندے نیں، میں اپنی جان بچان واسطے حضور دے شہر وچ لڑائی کراواں؟ واہ عثمان، تیرے توں صدقے جاواں۔ اگلی آفر آئی کہ مڑ مدینہ چھڈ دیو، تے آپ فرماندے نیں، ہن میں جان بچان واسطے یار دا شہر چھڈ دیواں؟ ہائے، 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 ہائے۔ ایہہ حضرت عمر سرکار دی وی خواہش ہے نا، اللہم ارزقنا شہادۃ فی سبیلک والموت فی بلد رسولک۔ یا اللہ سوہنیا، موت وی شہادت دی دے تے دے وی اپنے یار دے شہر وچ۔ تے جیہڑے اللہ دے محبوب دے پیارے ہوندے نیں، اوہ جیہڑیاں دعاواں منگن سائیں قبول کر لیندے۔ عزیزانِ ذی وقار، یوم قیامت ہووے گا، عثمان غنی اللہ دے قرآن دی تلاوت کردے پئے ہون گے تے اٹھن گے، تے جیہڑی آیت تے آپ دا خون گریا ہے، اللہ دے قرآن دی آیت ہے، فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ اللہ دے قرآن دی اس آیت اتے حضرت عثمان غنی دے خون دے قطرات اج وی موجود ہن۔ ایہہ اوہ عظیم شہید ہے جیہدے گھر دا پہرا دین واسطے حسن تے حسین نے حج چھڈ دتی ہے۔ اوہ ایام حج ہے نا، حاجی حج کرن جا رہیا ہے، تے امام حسن تے حسین نے اس سال حج نہیں کیتی۔ شیعہ سنی کتاباں چ لکھیا ہے کہ کوئی وی باغی عثمان غنی دی سرکار دی حویلی دی سامنے والے دروازے توں اندر داخل نہیں ہو سکیا، کیونکہ حسن تے حسین اوتھے پہرا پئے دیندے آ۔ مولا علی اپنے پتراں دی ڈیوٹی لائی ہے کہ تساں حسن تے حسین عثمان غنی دی حفاظت کرنی ہے۔ انج سیانے بندے بیٹھے ہو، جیہڑی شے دی حفاظت حسن تے حسین کردے پئے ہون، جیہڑی شے دا پہرا اوہ پئے دیندے ہون، اوہ شے کڈی قیمتی ہے۔ ہن ایہہ گل تے تساں آپ سمجھنی ہے نا۔ جے کسے دا تخیل پرواز کردا ہے تاں لے چلو تاں کہ جس شے دی راکھی حسن تے حسین کردے نیں، اوہ چیز کڈی قیمتی ہو سکدی ہے اسلام وچ؟ علی دی نظر توں شے دی قیمت کڈی؟ عزیزانِ ذی وقار، تعارف عثمان غنی دا سنیا غلط بندیاں کولوں ہے۔ عثمان غنی دا تعارف سننا ای تے حسن تے حسین توں سن۔ عثمان غنی دا تعارف سننا ای نا تے بیلیا، ایہہ مولا علی سرکار توں سن۔ عثمان غنی دا تعارف سننا ای تے یا اللہ دے قرآن توں سن یا سوہنے نبی دے سوہنے فرمان توں سن۔ بد عقیدہ تے بد کردار کولوں نہ سن۔ حضرت سلطان العارفین، سلطان باہو رحمت اللہ علیہ سرکار آپ فرماندے نیں، نال کو سنگی سنگ نہ کریے، تے کل نوں لاج نہ لائیے۔ ہو تے گاواں دے پتر ہنس نہیں تھیندے، بھاویں موتی چوگ چگائیے۔ ہو تے کوڑے کھوہ نہیں مٹھے ہوندے، تے بھاویں 100 مناں گڑ پائیے۔ ہو تے تمے کدی تربوز نہیں تھیندے، تے بھاویں توڑ مکے لے جائیے۔ ہو۔ اپنے پاک حبیب سرکار دا صدقہ، بندہ ناچیز دی حاضری قبول فرمائے۔ اور جتنے بھائی بیٹھے ہو، جو میں گلاں تہاڈے نال کیتیاں، اللہ تہانوں یاد رکھ کے انہاں تے عمل دی توفیق عطا فرمائے۔ اور عقیدہ حق، مذہب مہذب اہل سنہ و جماعت قائم و دائم فرمائے۔ عزیزو، اپنے چہرے حضور دی سنت نال سجاؤ۔ اپنے چہرے، میرے بچو، نوجوانو، سنگیو، بندہ داڑھی شریف نال سوہنا لگدا ہے، اپنا چہرہ حضور دی سنت نال سجاؤ۔ اور آہ جیہڑا متھا ہے نا، ایہہ سجدے دے نشان نال سجاؤ۔ حلال دی روٹی کھایا کرو۔ ایہہ ترے گلاں اوہ نیں جیہڑیاں میں اپنی ہر تقریر توں بعد دسنا تے تہانوں وی دسیاں نیں۔ قبر وچ سنت رسول لے کے جاواں گے، سائیاں سیان لینا ہے، میرا نوکر آ گیا ہے، میرا امتی آ گیا ہے۔ بھائیا، اپنے چہرے حضور دی سنت نال سجا لو۔ بندہ سوہنا لگدا اے تے بڈھیاں نوں چھڈ دیو، منڈے رکھ لو۔ بڈھیاں نوں معافی دے چھڈو، ہن اوہ شدے کوئی نہیں رکھو۔ ہن انہاں نوں کی آہندے ہو؟ انہاں دا کھرے اجے کی موڈ اے؟ ہاں جی، ویسے انہاں دے گھر آلیاں نوں پچھنا چاہیدا اے بھئی بابا جی، تہاڈا موڈ کی اے؟ بھئی عمر تہاڈی 60-70 سال دی ہو گئی اے، تسی اجے وی نائی نوں وخت پایا اے، پرابلم کی اے؟ تے نماز جیہڑی اے نا، اوہ کجھ بندے ایڈے ڈاڈھے نیں، انہاں نوں آکھیا نا نماز پڑھیا کرو، تے آہندے جی پڑھاں گے۔ اسے گل چ اڈیکدیاں اڈیکدیاں اوہ ویلا آ جاندا اے، اوہ آہندے ہن جی اتے ہی پڑھ چھڈیا اے، ساتھوں کوئی نہ پڑھیو۔ تے مڑ اتے تے پڑھنی اے کسے۔ اللہ سوہنا سانوں نمازی بنائے، سانوں حضور دا غلام بنائے۔ وما علینا الا البلاغ۔